أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله ونعمة والله عليم حكيم. ہر قسم کی حمد و ثنا پتیاں کی تعداد میں زیادہ پانی میں قطرات میں زیادہ ساریاں تعریفاں تسبیحات اللہ سبحانہ و تعالی کی ذات واسطے ہے. درود و سلام کی محبوب بجا محبوب خدا صدر العلا شمس الزہا والی بطہا آمینہ دلال بیکل حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. اللہ رب العزت کا یہ بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے. اور اللہ رب العزت کا یہ بھی بہت بڑا انعام ہے کہ جس مالک نے سانو سارے اپنے پیغمبر دی امت دی اندر شامل ہون دا شرف عطا فرمایا ہے. جس آیت کریمہ کو میں اس وقت تلاوت کیتا ہے اللہ رب العزت کی پاک کلام کا 26واں سپارہ. سورت کا نام سورہ الحجرات ہے. اس سورت کی جو آیت میں تلاوت کی ہے اللہ رب العزت نے اپنے پیغمبر دے ساتھیوں کا تذکرہ فرمایا ہے کہ میرے پیغمبر دے ساتھی آپ کا کلمہ پڑھنے والے نبی پاک دے صحابہ آپ دے جانی سار میرے پیغمبر دے ساتھی قدم قدم تے اللہ دے نبی دا ساتھ دینے والے اپنی جانا نبی تے قربان کرنے والے اپنی اولاداں میرے پیغمبر دے اشارے تے لوٹا دینے والے اللہ نے اپنے پیغمبر دے صحابہ کے بارے فرمایا ہے کہ جتنے بھی میرے پیغمبر دے صحابی نے میں انہاں دے دلوں اسلام دے نور نال مزین کر دیتا ہے روشن کر دیتا ہے اور انہاں واسطے ایمان کو پسند کر لیا ہے اور کفر اور عصیان نافرمانی والا عمل
میں او دے تو اتنا دور کر دیتا ہے جی مشرق ہے جی مغرب ہے. فرمایا اتنی دوری اینا دے درمیان اندر کر دیتی ہے شیطان میرے پیغمبر دے صحابہ سے حملہ نہیں کر سکتا. اور جیڑا بھی اللہ دے نبی دے صحابہ دے بارے برا بھلا کہے انہاں نو گالیاں کڈے انہاں نو کوئی تانو تشنیع دا جناب کوئی انسان دنیا دے انہاں دے اٹیک کرے اللہ دے نبی دے کسے صحابی دے ایک ذرے دے برابر بھی کوئی بھی دنیا کائنات کے اندر کوئی انسان نقصان نہیں پہنچا سکتا. کیوں؟ اللہ نے فرمایا کہ اے او میرے پیغمبر دے ساتھی نے اے او میرے آخری رسول دے ساتھی نے کہ جنہ تے میں رب راضی ہو گیا اے نہ مینوں راضی کر لیا سی. اللہ اللہ دعا کرو اللہ سانو بھی اللہ دے نبی دے اصحاب دی زندگی پڑھ کے زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے. آج دے خطبہ جمعہ دے اندر میں جس شخصیت کا تذکرہ کرنا چاہنا ہاں جس اللہ دے ولی کا ذکر کرنا چاہنا ہاں جس میرے پیغمبر دے ساتھی کا ذکر کرنا چاہنا ہاں انہاں دا نام ہے حضرت سیدنا عثمان ذو النورین رضی اللہ تعالی. سارے کہو رضی اللہ تعالی عنہ. اس اللہ دے پیغمبر دے ساتھی دا حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ انہاں دا میں تذکرہ کراں گا. اللہ کو دعا کرو اللہ صحابہ کی عزت کرن دی توفیق عطا فرمائے. جڑے میرے پیغمبر دے صحابہ نو برا بھلا کہندے نے اللہ ہدایت عطا فرما دے. اور رب دا قرآن اعلان کردا جے کہ میرے پیغمبر دے صحابہ کون نے. اللہ نے اپنے قرآن دے اندر اپنے پیغمبر دے ساتھیاں دا تذکرہ فرمایا ہے. اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو فرمایا وَعَلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ فضلا من اللہ ونعمت واللہ علیم حکیم. اللہ فرماتے ہیں سونے اعلان کرتے ہو جڑے بھی تواڈے ساتھی نے جڑے بھی تواڈا کلمہ پڑھن والے نے جنہاں نے ایمان دی حالت دی اندر تواڈا چہرہ دیکھ لیا جنہاں نے ایمان دی حالت دی اندر تواڈا کلمہ پڑھ لیا ایمان دی حالت دی اندر ہی فوت ہو گئے اور اسلام تو مرتد نہیں ہوئے. فرمایا میں ان واسطے ایمان نو پسند کر لیا ہے. سونیا تیرے ساتھی کامیاب نے سونیا تیرے ساتھی کامران نے. اللہ نے انہاں دا تذکرہ قرآن دے اندر فرمایا ہے. اللہ فرماتے ہیں الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناهم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون. اللہ اپنے پیغمبر دے ساتھیوں دے بارے
بارے فرماتا ہے، فرمایا صراط الذین انعمت علیہم، فرمایا رستہ انہاں لوکاں دا جنہاں تے انعام ہویا۔ انعام یافتہ کون؟ میرے پیغمبر دے ساتھی نے۔ انعام یافتہ کیڑے لوگ نے؟ اللہ دے نبی دے جانثار نے۔ اللہ اللہ تے میرے پیغمبر ایویں تے نہیں اپنے صحابہ دے بارے ہر ویلے دعا کیا کر دے، اللہ اے میرے ساتھی نے، اللہ سونے تے راضی ہو جا، اللہ میرے تے راضی ہو گیا میں، اللہ سونے ان میری فرما برداریاں کیتیاں، اللہ ان وطن چھڈے نے، اللہ سونے انہاں نے اپنی جاناں بھی قربان کیتیاں، اللہ ان اپنے مال بھی قربان کیتے نے۔ میرے نبی قدم قدم تے دعا منگیا کر دے، فرماندے نے اور کبھی منگتے دعا بہ کے یاراں دے وچ، کبھی روندے کلے جا کے غاراں دے وچ، اور کبھی منگتے دعا بہ کے یاراں دے وچ، کبھی روندے کلے جا کے غاراں دے وچ، ہر کتنا احساس امت دا سی پیر ساری عمری ادھر رب نو مناوندا گیا، اور جڑے کولا گئے او صحابہ بنے، جڑے کولا گئے او صحابہ بنے، ٹکٹ جنت دے سونا داندا گیا۔ سبحان اللہ، ٹکٹ سونا جنت دے اٹھاوندا گیا۔ اللہ اللہ، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ادھر میرے پیغمبر مکے دے اندر ابو لہب دے دوواں پتراں نال اپنی بیٹیاں دی شادی کر دیندا ہے، اللہ دے نبی نے نکاح کر دیتا ہے۔ ادھروں ابو لہب جیڑا اپنے دوواں پتراں نوں بلاندا ہے، آندا میں تے محمد دیاں مخالفتاں کرن والا، میں دیاں جنگاں نہیں سمجھدا۔ کہندے نے ابا جی تسی کی کہنا چاہندے ہو؟ کہن لگا اوے محمد دے منہ تے جا کے اے کہہ دیو کہ اساں تیریاں دھیاں نوں طلاق دے دتی ہے۔ اے مکی مسجد والے ہو، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت تے غور کریا جے، ادھر بے ایمان دوویں اٹھ دے نے، میرے پیغمبر دے منہ تے آ کے کہہ دیندے نے اساں تیریاں بیٹیاں نوں طلاق دے دتی ہے۔ میرے پیغمبر نوں مکے دے اندر پتھر پے، آقا بد دعا کوئی نہیں کیتی، اللہ دے نبی نوں کنڈے بچھائے گئے، نبی پاک نے بد دعا نہیں کیتی۔ میرے پیغمبر نوں گالیاں دتیاں گئیاں، آپ نے بد دعا نہیں کیتیاں۔ اللہ دے نبی نوں گالیاں کڈیاں گئیاں، آپ نے بد دعا نہیں دتیاں۔ اللہ دے نبی دے گل دے اندر سابے پا کے وٹ چار دیتے گئے، میرے پیغمبر نے بد دعا کوئی نہیں کیتی۔ لیکن جدو بیٹی دا مسئلہ میرے پیغمبر دے سامنے آیا، میرے پیغمبر نے ہاتھ اٹھا لینے تے آقا کی فرماندے نے اللہم صلی علیہ قلب من الکلام، عرشاں والے مینوں تیاں دا دکھ دین والے، مینوں بیٹیاں دا دکھ دین والے، اللہ انہاں تے جنگل دے کتیاں وچوں ایک کتا ہی مسلط کر دے، اور کسے دیاں بیٹیاں نوں تنگ کرن والے ہو، کسے دیاں نوہاں نوں تنگ کرن والے ہو، گھر دے اندر نوہاں بنا کے لے آن والے ہو، اوے جدوں وی کسے بیٹی نوں تو دکھ دے اودیاں آندلاں بد دعاواں دیندیاں رب قبول کر لیندا اے۔ میرے نبی فرماندے نے اللہ انہاں تیاں دا دکھ میں محمد نو دیتا ہے صلی اللہ علیہ وسلم، اللہ جنگل دے کتیاں جو انہاں تے کتا مسلط کر دے، گھر دے اندر چلے جاندے نے، اس طرح انہاں دے رنگ اڑے ہوئے نے۔ ابا کہن لگا اوے گل کی ہے تواڈے چہرے اندر رنگ اڑ گیا نے، اے انجن جیسا گل تیرے مطلب کے آکھی ہے، اونے تے بد دعا ساڈے واسطے کر دتی ہے۔ تے کہن لگا گل سن لو اوے اودی زبان جھوٹی نہیں ہو سکتی، اونے جڑے لفظ بول دتے
وعدے نے پورے ہو کے رہنے نے، وہ دشمن بھی منتے نے میرے پیغمبر دی زبان سچی ہے، اللہ دے نبی دی زبان مبارک سچی ہے، جڑا لفظ نکلدا رب قبول کر لیندا ہے۔ اللہ اللہ انہاں جدوں طلاقاں دے دتیاں میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے اپنی بیٹی دا نکاح رقیہ دا حضرت عثمان کہہ دیو رضی اللہ تعالی عنہ انہاں دے نال کر دیتا ہے۔ میرے پیغمبر مکے چھڈ کے آقا مدینے اندر چلے گئے ہیں، ادھر میرے پیغمبر بدر دیاں تیاریاں کر رہے ہیں، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دیگر صحابہ تیاریاں کر رہے ہیں، تے میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ بیمار ہو جاندیاں نے، بخار چڑھ گیا ہے، حضرت عثمان بھی جنگ دیاں تیاریاں کر رہے ہیں۔ نبی پاک فرماتے نے اے پیارے عثمان تیاری نہ کر بلکہ میری بیٹی دی تیمارداری کر، گھر دے اندر رہ کے خدمت کر، پیارے عثمان میری بیٹی دی خدمت تو کر، میں محمد دعا کرنا اللہ کار بیٹے ہی تینوں بدر دے سے آبا دے برابر اجر عطا کر دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آپ فرماتے ہیں عثمان تینو جنگ دی اندر جان دی لوڑ کوئی نہیں، ادھر حضرت عثمان میرے پیغمبر دی بیٹی رقیہ دا خیال کر رہے ہیں، خدمتاں کر رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ادھر اللہ نے فتح عطا کر دی ہے، ادھر موت کا وقت بھی قریب آ گیا ہے، تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی آخری لمحات نے موت کی کشمکش کے اندر ہے، تے حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے عثمان ویکھو میرے ابا جی آئے نے کہ کوئی نہیں، عثمان بازار اندر ویندے نے پر کتے نام و نشان نظر کوئی نہیں ہوندا، پھر گھر دے اندر چلے جاندے نے، آکھیا رقیہ تیرے ابے دی خبر کوئی نہیں آئی، پھر گھر دے وچوں باہر نکلے کوئی بھی جناب کسے پاسیوں پتہ کوئی نہیں چلیا کہ نبی پاک مدینے اندر داخل ہو جاوے، وقت موت آ گیا، حضرت سیدہ رقیہ فوت ہو جاندیاں میں، اللہ اللہ فوت ہو گئی ہے، ادھر حضرت عثمان میرے نبی کا انتظار کر رہے ہیں، شاید میرے نبی آ جان جنازہ آپ پڑھائیں گے، پر کوئی خبر نہیں آئی۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قبر دی لحد دے اندر اتار دے جنازہ پڑیا ہے، قبر دے مٹی پاک مبارک ہو جاندے نے، ادھر نعرہ تکبیر دیاں آوازاں بلند ہو جاندیاں نے، نبی پاک مدینے اندر داخل ہو جاندے نے، اللہ اللہ تے سارا مدینہ انج میرے نبی دے استقبال واسطے آیا، آگے اللہ دے نبی دے پھول سٹ رہا ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ویندے نے، چاک میرے نظراں دوڑائیاں تے آقا فرماتے ہیں میری بیٹی رقیہ نظر نہیں آ رہی، اللہ اللہ میری بیٹی رقیہ نظر نہیں آ رہی۔ حضرت عثمان ایک شہر سے بہ کے روئی جا رہے ہیں، مکی نظر والے ہو بیٹیاں دا پیار باپ دے دلوں دے اندر ہوندا ہے، اللہ اللہ ادھر حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا نظر کوئی نہیں ہوندیاں، آپ فرماتے ہیں عثمان گل کی ہے کیوں روئی جانا ہے، سونے تہاڈا رات تک بھی تہاڈی بیٹی رقیہ دنیا تو رخصت ہو گئی ہے، اللہ اللہ آپ فرماتے ہیں عثمان کوئی گل نہیں، میں اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال کرنا، نبی پاک فرماتے ہیں مینوں قبر تے لے چلو، آقا نو قبر تے لے جایا جاندا ہے، نبی پاک دعا کرتے ہوئے دعائے مغفرت تو بعد میرے پیغمبر حضرت عثمان نال دوسری بیٹی دا نکاح کر دیندے نے، کچھ وقت گزریا مرضیاں میرے رب
ہوندیاں نے حضرت سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا یہ بھی فوت ہو جاندیاں نے میرا عثمان مدینے تے بازار اندر روندا پھردا ہے مدینے تے بازار اندر رو رہا ہے اللہ اللہ آپ فرماتے ہیں عثمان آپ فرماتے ہیں پیارے عثمان کیوں رو رہا ہے سونے اگے تے لوکیاں دے سن او محمد دا دماد عثمان آ رہا ہے کون کہ محمد دا دماد عثمان جاندا ہے پیا سونے میں اس واسطے رونا پیا تے اس موقع تے میرے پیغمبر حضرت عثمان نو فرماندے نے عثمان پیارے جے میں محمد دیاں 40 دھیاں بھی ہوندیاں میں ایک ایک کر کے تیرے نکاح اندر کردا جاؤں اللہ اللہ اے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا احد پہاڑ تے تشریف فرما ہے ادھر اللہ دے پاک پیغمبر صلوات و سلام دے نال حضرت ابوبکر صدیق نے رضی اللہ تعالی عنہ حضرت فاروق اعظم حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ایسا آقا احد پہاڑ تے کھڑے ہیں اچانک ہی پہاڑ ہلنا شروع کر دیندا ہے وجد دے اندر آ جاندا ہے تے حضرت عثمان بھی میرے پیغمبر دے نال نے حضرت فاروق اعظم نے حضرت ابوبکر صدیق نے نبی پاک نے اپنی ہڈی مبارک احد پہاڑ تے ماری ہے تے آپ فرماتے ہیں او سبوت احد فإن علیک نبی و صدیق و شہید تے آقا فرماتے ہیں وہ تینوں نہیں پتا تیرے اوتے ایک نبی ہے دوسرا صدیق ہے تیرے اوتے دو شہید نے اللہ اللہ انہاں دی زندگی دے اندر ہی میرے پیغمبر نے شہادت دیاں گواہیاں دے دتیاں نے اللہ اللہ کون پیارے عثمان نے رضی اللہ تعالی عنہ حضرت عثمان فرماتے ہیں اوے نوجوانو اوے تیرے اندر تیو ایمان غیرت کوئی نہیں جو میرے پیغمبر دے ساتھیاں دے دلاں دے اندر ہے حضرت عثمان آندے نے اور جنوں جدوں دا میں اسلام قبول کیتا ہے جدوں دا میں کلمہ نبی پاک دا پڑھیا ہے جدوں دا کلمہ میں اللہ دے پاک نبی دا پڑھیا میں ہاتھ تے ہاتھ رکھیا میں عثمان نے ساری زندگی اپنا سجا ہاتھ جسم دے پلیدی سے تے کبھی بھی نہیں سلایا کیونکہ میں ہاتھ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے ہاتھ رکھے آئے اینا حد میرا عثمان کریا کردہ کون پیارے عثمان نے ایک دن میرے ارتساتے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا کار دے اندر تشریف فرما ہے ادھر دروازہ کھڑکایا جاندا ہے آقا 4 پیسے لیتے ہیں ایسا آقا دی پنڈلی دے تو تھوڑا جنہ کپڑا پیچھے ہٹے آئے دروازہ کھڑکایا جاندا ہے سیدہ عائشہ پوچھ دیاں نے کون دروازہ کھڑکاؤن والا حضرت ابوبکر صدیق آندے نے میں صدیق آیا دروازہ کھولیا جاندا ہے نبی پاک تے کول بیٹھدے نے گل بات کرتے ہیں تے چلے جاندے نے تھوڑی دیر تو بعد دروازہ کھڑکایا جاندا ہے فرمایا کون ہے آقا سونے ہو میں عمر آیا ہوں دروازہ کھولیا جاندا ہے میرے پیغمبر دے کول حضرت عمر آئے رضی اللہ تعالی عنہ انج آ کے گل بات کرتے ہیں چلے جاندے نے تھوڑی دیر تو بعد دروازہ کھڑکایا جاندا ہے فرمایا کون ہے میں علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ فرمایا اندروں بھی اجازت ہے میرے پیغمبر دے سامنے آ کے بیٹھ جاندے نے آ کے میرے پیغمبر نال گل بات کرتے نے چلے جاندے نے تھوڑی دیر تو بعد پھر دروازہ کھڑکایا جاندا ہے فرمایا کون ہے آقا میں عثمان نبی پاک فرماتے ہیں عائشہ دروازہ نہ کھولی آقا نے اپنی پگڑی تو کپڑا درست فرمایا تے حضرت عثمان کو اندروں بھی اجازت دے دیتی ہے تے فرمایا سونیا فلانی گل کس
گل بات کرتے ہیں چلے جاندے نے. حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے سونیا میرے ابو آئے تسی اونجی بیٹھے رہے, حضرت عمر آئے اونجی لیٹے رہے, حضرت علی آئے اونجی لیٹے رہے, سونیا عثمان آیا تسی اپنی پنڈلی تو کپڑا درست فرما لیا. آقا فرماتے نے عائشہ رب ذوالجلال دی قسم عثمان تے او عثمان جدی حیا آسمان دے فرشتے کردے نے تے میں محمد بھی کرنا صلی اللہ علیہ وسلم. اور جدی حیا آسمان دے فرشتے کردے نے تے میں محمد بھی کرنا صلی اللہ علیہ وسلم. آقا فرماتے نے عثمان انی حیا والا اگر وہ گل کرن واسطے آیا سی جے اگر پنڈلی دے کپڑا اس رہی دا گل کوئی نہیں سی کرنی. عثمان بڑا ہی حیا والا بڑا ہی شرمیلا ہے تے میرے عثمان دے متعلق مورخین نے لکھیا حدیث اندر موجود ہے اور نوجوانوں اپنے جسم ننگے کرنے والوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ یہ بھی تے نوجوان سی کہ انہاں ساری زندگی اپنے جسم دا کپڑا کبھی نہیں سی اتاریا, کپڑا اتار کے کبھی باہر نہیں ننگے جسم دا نہیں سن جاندے. اللہ اللہ انہاں یا حضرت عثمان دے دل دے اندر سی اتنے شرمیلے میرے عثمان سن رضی اللہ تعالی عنہ. کون پیارے عثمان نے جنگ تبوک دیاں تیاریاں ہو رہی ہیں تے ادھر میرے پیغمبر فرماتے ہیں اے میرے ساتھیوں لے آگے جنگا ہی جمع کروا دیو. سارے میرے پیغمبر دے ساتھی جنگا لے آ رہے ہیں تے آقا فرماتے ہیں اے عثمان اور تو بھی اٹھ یار تو بھی کوئی چندہ جمع کروا دے. اب میرے سونیا کتنا کو چندہ چاہیے. آپ فرماتے نے اونٹ بھی چاہیے نے, گھوڑے بھی چاہیے نے, چاندی سونا ہر شاید ہی لوڑ ہے. اچھا سونیا دے دینا. حضرت عثمان دے سونے انج کرو 70 اونٹ میرے والوں لکھ لو. 70 اونٹ لکھے جاتے ہیں. آقا فرماتے نے اور ضرورت ہے سونے 70 گھوڑے میرے والوں لکھ لو. تقدیمہ زیرا اللہ فرمایا سونے اور لوڑے. حضرت عثمان فرماتے نے سونے کنی کو لوڑے. آپ فرماتے نے چاندی بھی چاہیے, چاندی بھی دے دی جاندی ہے, سونا بھی چاہیے سونا بھی دیتا جاندا. آقا فرماتے نے عثمان اور چندے دی لوڑے. نبی پاک فرماتے نے اور چندے دی لوڑے. حضرت عثمان دے سونیا 1000 درہم نقدی تھیلی پئی میں تواڈے ہاتھ دے اندر لیا کے دین سونیا قبول فرما لو. انج 1000 درہم تھیلی میرے عثمان اٹھا کے لے اوندے نے لیا کے اللہ دے نبی دے ہاتھ تے ہاتھ دے رکھ دتی ہے. تے میرے پیغمبر دا انداز چیک کرو. حضرت عثمان نے جدو ایسرا تھیلی درما بھی پڑھائی تے نبی پاک فرماندے نے ما ذرا عثمان اج تھیلی آپ فرماندے نے ما ذرا عثمان ما عملا بعد حاضر اليوم. آقا فرماندے نے عثمان اوے اج تو بعد تو کوئی بھی نیکی نہ کرے, اج تو بعد کوئی نیکی عبادت تو عمل نہ کرے. عثمان اے چندے دی وجہ تو اللہ تینوں جنت دا داخلہ نصیب فرما دے گا. سبحان اللہ. اے حضرت عثمان نے جنہ دے بارے لوگ دنیا تے بیٹھ کے جناب بک بک کرتے ہیں. حضرت عثمان دی جناب وہ دی زندگی دی اندر حضرت فاروق اعظم ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دی زندگی تے تبرہ کیتا جاندا ہے تے تبرہ بھی وہ کرنے والے لوگ نے جنہ دی پیدائش تے نہیں پتہ کہ انہاں دا اصل باپ کون ہے. اللہ اللہ دے پیغمبر دے جتنے سے آپا نے سارے اللہ نے دنیا تے جنت دے ٹکٹ دیتے ہیں. دعا کرو اللہ سانو بھی اپنے پیغمبر دے ساتھیوں دا ادب کرن دی توفیق عطا فرمائے. کون پیارے عثمان نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد. آقا فرماتے نے اور پیارے عثمان جی اللہ دے نبی جی فرمایا مسلمانوں نو میٹھے کھو دا پانی چاہیدا. اللہ فرمایا اوتے اوتے قبضہ بھی ہوتی دا. مدینے اندر ایک کوئی کھو
ہے بھی بیر روما یہودی دے قبضے دے اندر ہے. حضرت عثمان کا فرماتے ہیں عثمان خوہ چاہیے میٹھے پانی دا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ یہودی نال گل کر اوندے نے فرمایا ہویا جڑا تیرا خوہ ہے مینوں ویچنا چاہنا آہو ویچنا چاہنا وا آکھیا ادھا مینوں خوہ دے دے. فرمایا ادھا خوہ تینوں مل جائے گا. حضرت عثمان 12,000 درہم دیندے نے ادھا خوہ خریدے تے مسلماناں واسطے وقف کر لیا. کہن لگا ایک دن واری تیری ہے ایک دن واری ساڈے مسلماناں دی ہوئے گی. آقا علیہ الصلوۃ والسلام نو دسیا جاندا ہے سونیا ادھا خوہ میٹھے خوہ دا پانی میں عثمان خریدیا اللہ واسطے وقف کر دیتا ہے. حضرت عثمان فرماتے ہیں مدینے والے ہو میں عثمان اعلان کر رہا ہوں اے مدینے دے اندر میٹھے خوہ دا پانی ایک دن واری میں عثمان دی دوسرے دن یہودی دی واری ہے تے مسلمان سارے جدن واری حضرت عثمان دی ہوندی سی جڑا دن حضرت عثمان دا ہوندا سی پانی پار لیندے دوسرے دن انہاں نوں پانی لین دی ضرورت ہی نہیں سی ہوندی. تے یہودی کہن لگا اے تے نقصان بڑا ہی ہو گیا او تے کمائیاں ہی نہیں ہو رہی. آندا عثمان انج کر آ دوسرا دا خوبی میرے کو لے لے. حضرت عثمان فرماتے نے ہور کنے پیسے چاہیے میں آندا ہور 12,000 درہم دے دے ہور 12,000 درہم دیندا جاندا ہے. میرے پیغمبر دے ساتھی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماتے نے سونیا میں عثمان نے سارا خوہ جڑا اے یہودی کولو مل خرید لے آئے. سونیا میں اللہ دے رستے اندر اینو وقف کر دیتا ہے فی سبیل اللہ. سونیا مینوں پیسیاں دی لوڑ کوئی نہیں جنہ دل کر دے سارا مدینہ پانی پیوے کسے تے پابندی کوئی نہیں ہوئے گی کسے اتے جناب سختی نہیں ہوئے گی. حضرت عثمان نے جب خوہ اللہ دے رستے اندر قربان کر دیتا وقف کر دیتا فی سبیل اللہ کر دیتا. ادھر میرے پیغمبر فرماتے ہیں عثمان تیری ریسی کوئی نہیں اللہ نے تے دنیا تے جنت دے ٹکٹ عطا کر دیندے نے. میرے پیغمبر فرماتے ہیں آ میرے صحابیو لوگ زیادہ ہو گئے نے صحابہ ود گئے نے نمازی زیادہ ہو گئے نے مسجد دی جگہ تھوڑی ہو گئی ہے. کوئی ہے وے جڑا مسجد نبی دی جگہ جناب زیادہ کر دے وے نال دے پلاٹ لے کے دے دے وے. میرے عثمان کلے ہی کھڑے ہو جاندے نے 2 پلاٹ خریدے نے اس وقت حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ انج 2 گھر خریدے. میرے پیغمبر نو فرماتے ہیں سونیا مسجد کھلی کر دیو مسجد بڑی کر دیو. آقا فرماتے ہیں عثمان پیارے عثمان اللہ کو میں دعا کرنا اللہ تیرا عمل قبول کر کے تینوں جنت دے اندر محل عطا فرما دے. سبحان اللہ. لیاؤ کوئی انجدا عثمان دنیا دے اندر جڑا میرے پیغمبر دے دماد عثمان ورگا ہوئے رضی اللہ تعالی عنہ. اللہ اللہ فرماندے نے میرے پیغمبر دے صحابہ آپ دے جانشار فرماندے نے ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ بابا ابو بکر جڑا پھر گیا نبی نال گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا جتنا سن کمبدا کفر سی سارا سونا عمر بہادر رب دا ولی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا نسب العین عثمان پیارا ذوالنورین بیعت کی جس دی حضرت علی صدیق عمر عثمان علی ایک میرے
میرے نبی دا شیر خدا سونا لقب سی جس دا اسد اللہ سونا علی بہادر رب دا ولی صدیق عمر عثمان علی اے چارے میرے نبی دے دلی فل گلاب دے وانگ چمیلی جڑا منتا نہیں ان چاراں سنیا تے آخری جملہ جڑا منتا نہیں ان چاراں اور شالا پیٹ دا پھرے او گلی گلی پیٹ دے رہو جتنا مرضی پیٹو اپنے آپ کو چھریاں مارو جتنا مرضی تسی کرو میرے پیغمبر دے 4 یاراں وچوں اللہ دے نبی تو ایک یار کوئی جدا نہیں کر سکتا نہ سفر دی اندر نہ حضر دی اندر نہ جنت البقیع دی اندر تے نہ جنت دی اندر نہ دنیا تے میرے پیغمبر دی زندگی دی اندر انہاں 4 وچوں کوئی بھی دنیا تے کوئی پٹدا رہے چھریاں مارتا رہے میرے پیغمبر دے یاراں نو آپ تو جدا نہیں کر سکتے اللہ اللہ کون پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرت پیارے عثمان میرے پیغمبر نے عمرے دا ارادہ فرمایا آخری گل سنو میرے پیغمبر نے عمرے دا ارادہ فرمایا آقا حدیبیہ دے مقام تے پہنچے ادھر مکے والیاں نوں پتہ چل گیا کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد آقا مکے دے اندر عمرہ کرنے واسطے آ رہے ہیں ادھر میرے پیغمبر جناب محمد آقا علیہ الصلوۃ والسلام ایک درخت دے تھلے بیٹھ جاندے نے حدیبیہ دا مقام ہے اللہ دے نبی اپنے 1400 صحابہ نوں لے کے درخت دے تھلے بیٹھے نے ادھر مکے والیاں نوں پتہ چلیا انہاں اپنا سفیر بھیجیا کہنے لگے اوے محمد مدینے والے مکے اندر نہ آئی تینوں مکے دے اندر آن دی اجازت کوئی نہیں اللہ دے نبی نو روک دیتا گیا ہے آقا ایتھے ہی تشریف فرما لے ادھر میرے پیغمبر فرماتے ہیں انہاں اپنا سفیر بھیجے ہے اور میں اپنا سفیر بھیجاں گا آپ فرماتے ہیں عمر تیاریاں کر میرا سفیر بن کے مکے دے اندر چلا جا فرمایا سونیا اور میں جلالی طبیعت دا آدمی ہاں میرے اندر بڑی سختی ہے سونیا کسی نے میرے سامنے گل بھی کی تھی میں تے اودی گردن اڑا دینی ہے سونیا میں اگلی نال پچھلی نہ بد جائے آقا فرماتے نے کی کرنا چاہیے سونیا عثمان نو بھیجو تہاڈا پیارا عثمان بڑا ہی نرم دل دا مالک ہے حضرت عثمان نو بھیجیا جاندا ہے انج جد مکے اندر داخل ہوندے نے مکے والے کہنے لگے عثمان آ چابیاں بیت اللہ دیاں میں بیت اللہ اندر چلا جا بیت اللہ دے طواف کر مقام ابراہیم دا طواف کر زمزم دا پانی پی لے تینوں اجازت ہے پر تیرے نبی نو اجازت کوئی نہیں تے حضرت عثمان فرماندے نے اوے بیت اللہ دا طواف کرنا اجر ہی اجر تے ثواب ہی ثواب ہے زمزم دا پانی پینا ثواب ہے مقام ابراہیم دے نفل پڑھنا ثواب ہے بیت اللہ دے طواف کرنا ثواب ہے پر میں او نیکی والا عمل کیوں کرا جتھے میرا یار محمد ہی نظر نہ آئے صلی اللہ علیہ وسلم میں کیوں کام کراں گا میرے پیغمبر ایتھے نظر کوئی نہیں آندے حضرت عثمان فرماندے نے اور دسو تسی کیوں نہیں اللہ دے پاک نبی نو بیت اللہ دیاں زیارتاں کروانا چاہندے اللہ اللہ ادھر مکے دے اندر افواہ پھیل جاندی ہے کہ عثمان نو شہید کر دیتا گیا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حدیبیہ تے مقام تے کھڑے آقا فرماتے ہیں ساتھیو میرا ذوالنورین عثمان میرا پیارا صحابی عثمان میرا داد عثمان پتہ چلیا مکے والے شہید کر دیتا ہے لیکن انی دیر تک میں مکے واپس مدینے اندر نہیں جانا جنی دیر تک مکے والے کو میں
بدلا عثمان دا نہ لوا انج کرو تسی سارے میرے ہاتھ تے ہاتھ رکھو انہاں سارے صحابہ نے میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھیا رب نے قرآن اندر فرمایا اللہ فرماتے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا سارے ہاتھ رکھ لے آقا نے اپنا ہاتھ اٹھایا حضرت عثمان کو گالا کڈن والے دسیا جی انہوں نے رب نے قرآن اندر دسیا نبی پاک نے اپنا ہاتھ اٹھایا بلند کیتا آ فرماتے نے صحابیو اس مقام اتنے میرا عثمان ہوندا بیعت انہیں بھی کرنی سی کیونکہ انہیں عمرہ نہیں نہ کرن دیتا انہیں بھی بیعت کرنی سی فرمایا عثمان نہیں غیر موجودگی اندر میں محمد کہہ رہا ساری کائنات دا امام کہہ رہا آ ہاتھ میرا نہیں عثمان دا ہے پھر کہہ دے سبحان اللہ آ ہاتھ میرا نہ سمجھیا جے آ ہاتھ عثمان دا ہاتھ ہے نبی پاک نے اپنے صحابہ دے ہاتھ دے تے ہاتھ رکھیا اس تو اتے اللہ فرماتے نے جبریل تسی بھی جاؤ آ بیعت دے اندر اپنا ہاتھ رکھو حضرت جبریل بھی آ جاندے نے اپنا ہاتھ تے رکھ دے نے سونیا بیعت میں جبریل بھی کرنا نہیں ایتھے بس نہیں خود رب بھی کہندا سونیا انہاں سارے صحابہ دے ہاتھ تے سونیا تیرا ہاتھ ہے جبریل دا ہاتھ ہے تے میں عرشاں تے بیٹھ کے کہنا اس بیعت وچ میں رب دا بھی ہاتھ ہے سبحان اللہ اس بیعت دے اوتے میں رب بھی ہاتھ رکھنا میرے پیغمبر علیہ السلام نے وعدہ لے لیا تے کڈی سونی بیعت ہے فرماتے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھم اے محبوب پیارے ہاتھ ساڈا اوپر انا دے سائی میں سانو پیارے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھا اے محبوب پیارے ہاتھ ساڈا اوپر انا دے سائی میں سانو پیارے اے پیارے حضرت سیدنا عثمان ذوالنور رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دے متعلق گھٹ تو گھٹ 1.5 گھنٹہ چاہیدا پھر انشاءاللہ انہاں دی شہادت دے متعلق جمعہ پڑھاواں گے اللہ کو دعا کرو اللہ صحابہ رسول دی عزت کرن دی توفیق عطا فرمائے ادب کرن دی توفیق عطا فرما دے اقول قولی ھذا استغفر اللہ لی و لکم ولسائر